درود پڑھنا ہے ضرور پڑھنا ہے، لیکن درود حضور پڑھنا ہے کہ نبی پاک علیہ السلام دے درود بھیجنا ہے کہ آپ دے درود پڑھنا ہے۔ اللہ دا قرآن ہے کہ اللہ فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ آئیے حضرات محترم، اللہ فرماندے نے بے شک میں بھی اپنے پیغمبر تے درود بھیجنا واگے، میرے فرشتے بھی میرے پیغمبر تے درود بھیج دینے گے، تے اللہ فرماندے نے ایمان والیو تسی بھی میرے پیغمبر تے درود بھیجیا کرو گے۔ کائنات دے لوگوں گے نبی پاک علیہ السلام تے درود پڑھو گے فائدے ہی فائدے گون گے کہ آئیے حضرات محترم گے نبی پاک علیہ السلام دی حدیث مبارکہ آگے اللہ دے پیغمبر فرماندے نے کائنات دے لوگوں گے جڑا بندہ ایک دفعہ میں محمد تے درود پڑھ داوے گے اللہ تعالیٰ اس بندے نو 10 نیکیاں تا گھر چھڑ دے رہے گے۔ میرے پیغمبر دی ایک اور حدیث مبارکہ آگے اللہ دے پیغمبر فرماندے نے کائنات دے لوگوں گے جڑا بندہ ایک دفعہ میں محمد تے درود پڑھ دے گے اللہ تعالیٰ اس بندے دے 10 گناہ معاف کر جھڑ دینے گے۔ تیسرا انعام اللہ دے پیغمبر نے فرمایا گے جڑا بندہ ایک دفعہ میں محمد تے درود پڑھ دے گے اللہ تعالیٰ اس بندے تے 10 رحمتہ دا نزول فرما چڑھ دے گے۔ آئیے حضرات محترم چوتھا فائدہ نبی پاک علیہ السلام تے گے درود پڑھن دا اللہ دے پیغمبر نے فرمایا کائنات دے لوگوں جڑا بندہ کے ایک دفعہ میں محمد تے درود پڑھ دے گے اللہ تعالیٰ اس بندے تے 10 برکتاں دا نزول فرما چڑھ دینے گے۔ آئیے درود پڑھو ضرور پڑھو لیکن درود حضور پڑھو نہ گے اللہ تے دعائیاں دے دے کے اعلان کر رہے گے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ آئیے حضرات محترم درود پڑھنے ضرور پڑھنے گے لیکن درود حضور پڑھنا گے نبی پاک علیہ السلام دی حدیث مبارکہ گے اللہ دے پیغمبر فرماتے نے کائنات دے لوگوں گے جڑا بندہ میں محمد تے گے صبح فجر تو بعد گے 10 دفعہ درود پڑھ دے گے پھر شام ہوندی ہے گے مغرب تو بعد گے پھر میں محمد تے 10 دفعہ درود پڑھ دے گے جڑا بندہ اپنی زندگی دا معمول بنا لیندے گے صبح 10 دفعہ بھی میرے پیغمبر تے درود پڑھے گے شام نو 10 دفعہ پھر میرے پیغمبر تے درود پڑھے گے اللہ دے پیغمبر نے فرمایا گئے کل قیامت دا دن کوئے گا میں اب اس بندے دی سفارش کر چھڈاں گا گے میں اب اس امتی دی سفارش کر چھڈاں گا گے۔ کائنات دے لوگوں پیغمبر تے درود پڑھو گے کہ اللہ دے پیغمبر تواڈی کل قیامت والے دن سفارش کر چھڈن گے۔ آئیے حضرات محترم ایک اور فائدہ سنو نا گے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دی حدیث مبارکہ کے اللہ دے پیغمبر فرماندے نے کائنات دے لوگوں گے جڑا بندہ دنیا تے رہ کے گے میں محمد تے جتنا زیادہ درود پڑھ دے گے کل قیامت دے دن بندہ اتنا ہی زیادہ میرے قریب ہوئے گا۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ آئیے حضرات محترم درود پڑھنے ضرور پڑھنے گے لیکن درود حضور پڑھنے گے اللہ دے پیغمبر تے درود پڑھو گے تے فائدے ہی فائدے ہون گے اگر پیغمبر تے درود نہیں پڑھو گے تے نقصان بھی ہون گے کہ میرے پاک پیغمبر علیہ السلام دی حدیث مبارکہ گے اللہ دے پیغمبر فرماتے نے کائنات دے لوگ
لوگوں کے دنیا دے اندر کے اس بندے تو بڑا بخیل کوئی نہیں ہے کہ اس بندے تو بڑا کنجوس کوئی نہیں ہے کہ اللہ دے پیغمبر کو لو پوچھیا گیا اللہ دے پیغمبر جی کندے تو بڑا گئے فرمایا جن دے سامنے میں محمد دا ذکر کیتا جائے گے جن دے سامنے میں محمد دا نام لیا جائے گے او پھر میں محمد تے درود نہیں بھیج دا گے اس تو وڈا دنیا تے کنجوس کوئی نہیں ہے گے اس تو وڈا دنیا تے بخیل کوئی نہیں ہے گے آئیے حضرات محترم اگر پیغمبر تے درود نہیں بھیجو گے گے تسی بخیل بن جاؤ گے تسی کنجوس بن جاؤ گے گے اسی کنجوس نہیں بننا گے اسی بخیل نہیں بننا کائنات دے لوگوں گے بلکہ اسی اپنے پیغمبر تے رج رج کے درود پڑھنا بھی گے کیونکہ اللہ بھی میرے پیغمبر تے درود پڑھدا ہے ان اللہ کا ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما آئیے حضرات محترم کے نبی پاک علیہ السلام تے درود پڑھنا ہے ضرور پڑھنا ہے لیکن درود حضور پڑھنا بھی ہے اگر پیغمبر تے درود نہیں پڑھو گے ایک اور نقصان ہوئے گا میرے پاک پیغمبر علیہ السلام دی حدیث سے مبارکہ ہے اللہ دے پیغمبر فرماتے نے کائنات دے لوگوں اس بندے نے جنت دا رستہ بلا دیتا ہے وہ بندہ جنت دا رستہ بول گیا ہے کائنات دے لوگوں میرے پیغمبر نے فرمایا کہ جس بندے نے کہ میں محمد تے درود پڑھنا بلا دیتے گے جڑا بندہ کہ میں محمد تے درود پڑھنا بھول گیا وہ بندہ جنت دا رستہ بھول گیا کہ اس بندے نے جنت دا رستہ بلا چھڑیا گے او خدا را آؤ اپنے پیغمبر تے درود پڑھو گے خدا را آؤ اپنے پیغمبر تے درود بھیجیا کرو گے اللہ دا قرآن دہائیاں دے کے اعلان کر رہا گے اللہ فرماتے نے ان اللہ کا و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما